السلام علیکم، کی حال چال اے؟ تسی ویکھ رہے ہو میرا یوٹیوب چینل علی حسن چنیوٹ۔ تے اج اسی آں چنیوٹ دی مویشی منڈی، تہانوں پیارے پیارے جانور وکھینے آں۔ جانور ویکھو۔ اے بھائی ایتھے سپاں دا شغل لائی بیٹھا۔ تہانوں وی وکھاندے آں۔ وڈا سپ۔ یا میرے مولا کرم کر دے۔ نوا ذرا تاری، نوا ذرا۔ نوا رہیا سپ نوں۔ ایہدی اکھ ٹھنڈی کر دے رکھ۔ آ ویکھو جی، ایہہ اکھ دے شعلے ویکھو جی کیویں کڈھدا جی۔ ہن اسی تہانوں لے کے جانے آں جتھے بکرے وک رہے ہن، بکرے وکھانے آں۔ ہاں، بکرا لینا ای؟ کنے والا؟ 20,000۔ 20,000 دا۔ اے بکرے ویکھو جی بھائی، بکرے چیک کرو۔ بہت ہی پیارے بکرے ہیں۔ اگے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ بھائی، بکرے دا کی ریٹ سی؟ 65,000 روپیہ منگ کے، طوطا نسل ہے، بلیاں اکھاں۔ طوطا نسل۔ طوطا نسل۔ بلیاں اکھاں والا۔ بلیاں اکھاں والا بھائی، اور 65,000 مانگ رہا ہے۔ چیک کرو، بکرے وکھاؤ، بکرے۔ کتھوں آئے بھائی؟ سندھوں آئے جی۔ ایندا کتنا ریٹ؟ ایہہ کیہڑی نسل ہے؟ ایہہ وی طوطا نسل ہے، برمانہ نسل۔ طوطا نسل برمانہ بکرا۔ چیک کرو بھائی، بکرے ویکھو، بہت ہی پیارے۔ آہ ویکھ لو جی، آہ وی بکرا۔ ایہہ کیہڑی نسل ہے؟ ایہہ وی بلا ہے، برمانہ۔ بھائی ہوراں دا نمبر دسیا۔ 0312 833 774۔ جنے وی رابطہ ٹھیک ہے، کسے بکرا لینا ہووے تے بھائی ہوراں نال رابطہ کر سکدے ہن۔ ہاں جی۔ کنا بھائی؟ 90,000۔ 90,000 بکرا۔ ایس بکرے دا بھائی ہوری 90,000 منگ رہے ہن۔ بکرا ہی ماشاءاللہ۔ بکرا چیک کرو جی۔ چیک کرو جی، بابے ہوری ٹکیاں پکوڑے تازے تازے بہترین۔ ایہہ بکرے چیک کرو جی، بہت ہی سوہنے بکرے۔ ایہہ چاچے ہوراں دے بکرے ہن جی، چاچے ہوراں دے۔ ہاں جی۔ کی حال چال ہے؟ بکری ہے ساڈے کول۔ خیر بھائی۔ ویڈیو چاڑھ دے نیٹ تے میری آئی۔ کنے دی ہے بکری بھائی؟ 55 منگنا۔ 55,000؟ ہاں جی۔ کیہڑی نسل ہے؟ ایہہ بیتل ہے۔ اچھا۔ ایہہ بکرا چیک کرو جی، بہت ہی سوہنا بکرا۔ ایس بکرے دا بھائی ہوری 4 لکھ روپیہ منگدن، 4 لکھ۔ ماشاءاللہ، بہت ہی سوہنے چھترے، چیک کرو۔ ویکھو جی چھترے، چنیوٹ دی مویشی منڈی، جھنگ روڈ۔ اے بھائی ہوری سودا کر رہے ہن، ویکھو سودا ہوندا انہاں دا یا نہیں ہوندا۔ بھائی، کنے دا ہے بکرا؟ 38,000۔ ایہہ بکریاں بہت سوہنیاں بکریاں، پیاریاں بکریاں، چیک کرو۔ ایہہ بھائی ہوراں دیاں بکریاں۔ السلام علیکم بھائی جی۔ وعلیکم السلام۔ استاد جی، ایہہ وچھے دا کی ریٹ ہے؟ سانوں ذرا وچھیاں دا ریٹ دسو نا۔ ایہہ سر جی، ایہہ وچھی دا 3.5 منگدے آں۔ جی۔ اوہدا 4.5 منگدے آں۔ ایہدا 2.5 منگدے آں۔ ایہدا 3 منگدے آں۔ جی۔ 3.5 منگدے آں، ایہدا 2.5 منگدے آں، ایہدا 3.5 منگدے آں۔ ریٹ علیحدہ علیحدہ ریٹ نیں، ٹھیک ہے۔ اگر کوئی بھرا لینا چاہوے تے اسی اوہناں دے نال آیاں دے نال محبت وی کراں گے۔ ٹھیک۔ ہاں جی۔ کتھوں آئے ہو استاد جی؟ اسی جی ضلع سرگودھا۔ تحصیل بھلوال۔ تحصیل بھلوال۔ ٹھیک ہے۔ 0300 دسو نمبر، 0300۔ 79135۔ 79135۔ ٹھیک اے۔ سیٹھ محمد شہباز۔ تے ایہناں دے نال رابطہ کر سکدے او۔ ہاں جی۔ تے برانچ وی ایہہ پاؤندے نیں ہر اگے۔ ٹھیک اے۔